صافي. اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار، وليا وحافظا قائدا وناصرا ودليلا وآيلا، حتى تسكنه أرزك طوبا وتمتعه فيها طويلا. يا رب الحسين اشف صدر الحسين بظهور حجة القائم عليه السلام. يا صاحب الزمان أدركني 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 في سبيل الله. اللهم أجل لوليك الفرج. رب صل على محمد وآل محمد وأجل على ظهورك. صلوات پڑھو بلند آواز نال سارے. ناصر اساں تھوڑا سیٹ کر صلوات پڑھنا عظیم عبادت ہے. کافی تعداد وچ تشریف فرماؤ. بس ٹھیک ہے، بیٹھ جاؤ. آل محمد تے درود پڑھنا عظیم عبادت ہے. بھائی جان میرے پاس ہے، ایسی عبادت ہے آل محمد تے درود پڑھنا. لا شریک خود اس عبادت شریک ہونا. چلو میں ایک گل کردا، اس دے بعد بھائی جان جشن پاک دا باقاعدہ آغاز کردا. قرآن تو وڈی کتاب کوئی نہیں، تسی قرآن تو وڈی کتاب کوئی نہیں، محمد مصطفیٰ تو وڈا نبی کوئی نہیں. نبیوں دے سلطان تو لے کے جناب عیسیٰ تک، حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار عیسیٰ تک، شور کوٹ والے اے محمد عباس جھامرے والے دا عالم اسلام نو چیلنج ہے. قرآن مجید تو لے کے ایک چھوٹے تو چھوٹے رسالے تک کس جات تے بھی مینو اے لکھے ہوئے وکھا دیو کہ اللہ دی ذات پہ یاد ہی ہوئے. شور کوٹ والے تسی نماز پڑھی کرو تے میں اللہ دی نماز پڑھتا. جڑے بندے حیران ہو گئے، میرے خیال ہے اللہ دی ذات انہاں نو آکھیا ہے. تسی بولو بھائی بھی اللہ کسی جاتے آکھے ہوئے کہ جھامرے والے تسی روزہ رکھیا کرو تے میں اللہ بھی. بولو بھائی جان بھی تسی زکات دیتی کرو تے میں بھی زکات دینا. ڈاکٹر صاحب ممبر حسین تے کھلوتا مظلوم کربلا دا سب تو چھوٹا ذاکرہ حسین بادشاہ دی عزت اور عظمت دی قدم قسمیں، فقط اور فقط اس کائنات وچ واحد عبادت ہے محمد اور آل محمد تے درود پڑھنا. اللہ دی ذات پہ یاد اے ایمان والے تسی بھی درود پڑھو، میں اللہ تمہارے نال درود بھیجنا. آل محمد دی عزت دے بلند آواز نال درود بھیجو سارے، تسی بھی بھیجو سارے سارے رل کے نعرہ تکبیر. انجنی مالک خالق دا نام بہت بلند ہے، او خالق ہے جن کو منگو پھر بھی دیندے، نہ منگو شور کوٹا لیو پھر بھی مالک سانو عطا کرتا ہے. او خالق جس سانو محمد مصطفیٰ جیسا رابر عطا کیتا، علی مرتضیٰ جیسا امام عطا کیتا. مالک خالق دا نام پوری جرت طاقت قوت نال چاہو. سارے دائیں بائیں جڑے میرے سامنے تشریف فرماؤ، سارا مجمع پورا پڑال بولے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، کل ایمان نعرہ حیدری، روح آزاد نعرہ حیدری، فلک شکاف نعرہ حیدری، یک زبان نعرہ حیدری، کل ایمان نعرہ حیدری، ختم قرآن نعرہ حیدری، جزم اذان نعرہ حیدری، مومن کی پہچان نعرہ حیدری، حلال کا ایمان نعرہ حیدری. ماشاءاللہ سب تو پہلے دعا ہے مالک اللہ تو تمام صدا تو مومنین دا مومنات دا میری ماں بہن مرشد زادیاں دا سید زادیاں دا صدا تو زام دا قدم قدم چل کے آیا جشن پر مسرت اچ، مالک اللہ اپنی بارگاہ اچ منظور اور مقبول فرماوے. میرے تو پہلے ذاکرین نظام دا پڑھیا، علماء کرام دا خطاب، میں حکیم دی نوکری ڈیوٹی کا اج مجلس الفاظ بارگاہ رب العزت اچ پہنچن تو میرے مالک عبادت اچ شمار فرما.
جنہ بعد وچ آ کے پڑھنے مالک اللہ تمام زاکرین دے سفر بے خطر فرما یا میرے مالک اللہ جتنے بھی میلاد محمد مصطفیٰ چ بیٹھے ہیں جو جو دل وچ نیک خواہشات گھن کے آئے میرے اللہ تو دلاں دے راز جان دے جو کچھ انہوں نے منگیا ہے عطا فرما جو منگنے چاہتے ہیں عطا فرما جو منگتے رہتے ہیں عطا فرما میرے مالک خالق تینوں واسطے اپنی پاک ذات دا لکھن دی اکو دعا منگن لگا چنگی پیاری تے سونی دعا ممبر حسین تے کھلوتا میں حسین دا سب تو چھوٹا ذاکر ہاں توجہ بھائی نوکر والے پاسے کرو بھائی جان تواڈے نال گل کردا پیاں میں حسین علیہ السلام دا سب تو چھوٹا ذاکر ہاں ہر نماز وچ تواڈے نوکر دی سیدا سرداروں ایو دعا ہوندی ہے میرے بزرگوں تواڈے پتر دی ہر جگہ تے ایو دعا ہوندی ہے میرے جوان بھراواں تواڈے بھرا دی 24 گھنٹے ایو دعا ہے سوال کر سکدے ہو جھامرے والے اتنا بڑا سفر کر کے آئے بار بار آ رہے ہیں لکھ دی اکو دعا لکھ دی اکو دعا لکھ دی اکو دعا او سان دعا بھی دسیا ممبر حسین دی عزت اور عظمت دی قسم ہے دعا بڑی ہے بابا جی جھامرے والے دی ذات وی چھوٹی ہے اے سوال کر سکدے ہیں سدا دس سکدے ہیں بیٹا سان دعا دس شور گوٹا لے ہم سدا ہی دعا کی نہیں کرو مریے حسین حسین کر دے اٹھی گئے علی دامن پنجاں بارت ہووے ہتھ اساں کو نگارند ہووے امام اثر دے ظہور اچ مالک اللہ تاجیل فرماوے دعاواں دی قبولیت دی خاطر جشن پاک دی مقبولیت دی خاطر جتنا آل محمد دا مقام جتنی آل محمد دی عزت تواڈے ساریاں دے دلاں اچ ذہناں اچ بلند بلند ترین صلوات تلاوت فرماؤ میں نوکری پاک دا مالک میرے بھائی دی توفیقات وچ اضافہ فرماوے رانا فخر صاحب دا حکم ہی حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا مومن دیاں زیارتاں ہو گئیاں مومن دی زیارت کرنا بھی عین عبادت ہے نوکری میں جتنا ٹائم دینی ہے نوکری اس انداز دے نال دینی ہے جی میں حلالی نوکر سرداراں دی نوکری دیندے رہندے ہیں جتنے میرے بزرگ تشریف فرماؤ میں حسین بادشاہ دے ممبر تے کھلوتا میں ذاکر بن کے حاضر خدمت ہوئے ہی نہیں طالب علم دی صورت فقط بابا جی چاچا جی میرے پاس فقط میں بھائی جان ممبر حسین تے کھلوتا بھائی جان بڑی مہربانی میں ذاکر بن کے حاضر خدمت نہیں ہویا طالب علم دی صورت توانوں اپنا ٹیچر سمجھتے ہوئے توانوں اپنا استاد سمجھتے ہوئے فقط اپنا سبق سناونا چاہنا سارے دی اجازت ہے میں اپنا سبق سنا لوا جناب نو چلو میں ہن بندہ ویکھنا ہے بھائی کیڑا بندہ ہے جن تاریخ دے نال واسطہ ہے چاچو جان تے بندہ نہ ہلاوے زبان تے نہ ہاتھ چاوے ذکر دی تائید نہ کرے یا ہاتھ بلند کر کے غدیر دی سنت ادا نہ ہوے علم دی شبیہ نہ بناوے اے ہو نہیں سکتا جڑے بندے دا تاریخ دے نال واسطہ ہے چلو اے ساڈے تے جے باہر تے کوئی سوال کرے بھئی تسی جشن منائے تے محمد مصطفیٰ دی آمد آئی تے اے جشن جے تسی منائے تے سن سرکار دی ولادت بھی تھوڑی جی سناوا چلو میں دساں اے محمد مصطفیٰ دا نور کتھوں ٹریا تے کتھے آیا میں پیارا اک پاک دا ہے طیب نور جڑا 376,000 سال پہلے عالم ارواح چ رہیا پھر اے نور حجاب منت چ رہیا پھر اے نور حجاب قدرت چ رہیا پھر اے نور حجاب صداقت چ رہیا تواڈی سوہنی چوکڑی دا سمے پھر اے نور حجاب عصمت چ رہیا پھر اے نور حجاب وحدت چ رہیا پھر اے نور کئی حجابات چ ہوندا اے او جڑا 376,000 سال پہلے عالم ارواح چ آئی پھر کئی حجابات دا تو ہوندا اے جناب آدم علیہ السلام دی پہچان چ آیا پھر اے نور جناب نوح علیہ السلام دی پہچان چ آیا پھر اے نور جناب ابراہیم علیہ السلام دی پہچان چ آیا پھر اے نور جناب اسماعیل علیہ السلام دی پہچان چ آیا پھر اے نور جناب موسیٰ دی پہچان چ آیا پھر اے نور اللہ دی معتبر ہستی جناب فائر عبرانی دی پہچان چ آیا پھر اے نور جناب عدنان علیہ السلام دی پہچان چ آیا پھر اے نور جناب عاشق دی پہچان چ آیا پھر اے نور جناب عبدالمطلب علیہ السلام دی پہچان چ آیا پھر اے نور جناب عبداللہ دی پہچان چ آیا پھر اے پاک بہ طیب نور او جڑا 376,000 سال پہلے کئی حجابات چ ہوندا ہے جناب آدم علیہ السلام دی پہچان تو ہوندا ہے جناب عبدالمطلب علیہ السلام دی پہچان چ آیا پھر اے پاک بہ طیب نور تواڈی سونی چوکڑی قسم ہے 570 عیسوی جمعے دا دھیاڑا فجر دا ویلا ایک پاک طاہرہ طیبہ بی بی کون بی بی جڑی صداقت دی ملک ہے ہدایت دی ملک ہے عنایت دی ملک ہے جرات دی ملک ہے او بھی چھوڑی چ آون والا کون ہے میں پیارا شجے مہراج کا کریم ہے شاکار رب جل جلال ہے انوار لا جلال ہے بے مثال لا لوال ہے با کمال ہے خیر الخلائق ہے بزرگ نات پہ تھے کے
فخر ادم میں شاہ امم میں نور الہدا ہے کیف البرا ہے بدر تجا ہے شمس الضوا ہے مجتبا ہے مصطفی ہے رحمت للعالمین ہے جڑے بندے دا تاریخ دے نال واسطے اے پاک طاہر طیب نور محمد مصطفی بن کے ماں دی چھولی چ گئے جائے جنے جس محمد دے قلب تے اللہ دا قران اتریا ہے کیا کہنے تواڈے یالی یالی چلو جملہ تھوڑا جا پیارا کر کے آکھاں جڑے ابتداء تھکاوٹ جنائی بیٹھے ہیں تواڈی تھکاوٹ چاہ کے مکرو دے ویڑے چ بگاواں محمد مصطفی ماں دی جھولی نو اللہ دا کعبہ سمجھ کے محمد مصطفی ماں دی جھولی چ انج ہیں جیویں تری عام الفیل بمطابق 600 عیسوی ایندا سونا تے پیارا گھرا علی چوک کعبہ چ آیا جڑا بندہ جشن مناونا ہے ویکھے نوکر والے پاسے الحمدللہ جڑے ستے پین جگا میں انہاں نوں وی لینا ہے صرف ہونا ہے بھائی میرا تھوڑا جا زور لگ سی تے زور پھر اسی لانے جھامرے والے ذاکر تانوں پتہ ہے چلو میں 4-17 پڑھدا تے میں ہن بندہ ویکھاں جڑا بندہ ڈاکٹر صاحب جشن مناون وی آئے بندہ حضور دا صدقہ کھاندا ہوے میں من نہیں سکدا بندہ حضور دا امتی ہوے حضور دا صدقہ کھاندا ہوے سبحان اللہ علی الاول ہوے محمد عباس جھامرے والے تسی بولو حیران بیٹھے پریشان بیٹھے گل تو کفر دا پائی بیٹھے ابلیس دا بچہ پیو وانگو ابلیس دا بچہ پیو وانگو ابلیس دا بچہ پیو وانگو ات سر وچ کھا کر وائی بیٹھے جڑا آبد خون حلالی ہے جتھے بیٹھے جشن منائی بیٹھے ہن بولے کیا کہنے کیا بات ہے کیا بات ہے تہاڈی کیا کہنے اتنی داد نوکر دے واسطے میں جی آکھیا بھائی میں طالب علم ہاں تے طالب علم واسطے اتنی داد بڑی وڈی گل ہے چلو میں تھوڑی جی ہور کوشش کردا تے ادلے نوں وی تھوڑا جا جگا لواں ادھا مجما جاگ گیا الحمدللہ انہاں 4-17 تے ڈاکٹر صاحب موکم یقین ہے تواڈے بھرا نوں بھائی انہاں 4-17 تے جے بندہ حضور دا امتی ہووے تے ہاتھ زمین تے رہ نہیں سکدا میں پیادہ ج آمد میٹھے مدنی دی میں تو رج کے جشن مناون دے جیڑا بندہ جشن منانا ہے اس بندے دے نال واسطے اس بندے دے نال گل ہے جشن نہ پڑھیا ویندے نہ سنیا ویندے جشن چپ کر کے منایا ویندے یا بول کے منایا ویندے بول کے منایا ویندے چلو میں ویکھدا بھائی جان لالا جی اے لالا اودے کوئی ول گل ہے تے مینوں وی دسو میرے پاس ویکھو جشن نہ پڑھیا ویندے نہ سنیا ویندے جشن بابا جی منایا ویندے ہن منان لگا میں جشن میں جشن منان لگا تے میں ویکھدا بھائی شور کوٹ لانا تے کیویں میں آ رہے جشن مناون دا میں پیادا اج آمد میٹھے مدنی دی میں کو رج کے جشن مناون دے اج آمد میٹھے مدنی دی میں کو رج کے جشن مناون دے جڑا جشن میلاد تو سردا ہے موسی دا جگر جلاون دے میں پیادا دل چاہندا ہے ختم قران ہوے او دل چاہندا ہے ختم قران ہوے کیا بات ہے کیا کہنے تواڈے کیا بات ہے الحمدللہ میں کوشش کرنی ہے جب تک سارے پنڈال دا ہتھ بلند نہ ہو سی یا علی دی صدا نہ ہو سی ادھر تک نہ نعت شروع کرنی ہے نہ قصیدہ شروع کرنا ہے آؤ میں جناب او زمانے والے ہو او جھامے والے تو ان کے سارے اج کون آئے کہندی آمد ہے میں پیادا جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے تمام حسن اسی کی
خرید لگتا ہے جسے خوشی نہیں آقا کی پاک آمد کی قسم خدا کی وہ بندہ یزید لگتا ہے کیا بات ہے کیا کہنے اجازت دے پڑھیے نعت پچھلے صاحبان سکتے پہ نکلے نا کیا کھن دی تھو پانی دے ہیں نہیں نہ ہوتا کیا بات ہے بھائی نہیں تواڈی دعا ہے تواڈی دعا ہے بھائی اج جشن شروع کیتا ہے جس لے جشن مکاونا ہے نا اس لے رضا بادشاہ دا صدقہ رنگ کوئی ہو رہی سی اے مالک دی عطا ہے ساڈا تے کوئی کمال ہی نہیں میں ایک نعت پڑھ کے بھائی جان میں ماحول چیک کردا اے دے بعد پھر مینوں پتہ چل جاسی بھائی میں کیو جے کلام پڑھنا ہے تے تسی کیو جے کلام سنن دا تانوں دا آندے یا تسی پسند کردے اجازت ہے بھائی پڑھیے نعت سارے کا حکم ہے جناب کا بھی حکم ہے سلوات پڑھو آقا دی شان دے سارے بلند آواز دے نال سارے بلند دے وہ بس مصطفیٰ ہے ہاں وہ بس مصطفیٰ کیڑی گلا کی ہے بڑی مہربانی ہاں وہ بس مصطفیٰ ہے سوال کر سکتے ہو بار بار آخ رہے ہیں وہ بس مصطفیٰ ہے اگی بھی سانو کوئی گل دس آؤ بابا جی ادب دنال بھری ہوئی سطر پڑھے لکھے چہرے الحمد للہ میرے سامنے تشریف فرماؤ سیانے لوگ پڑھتا پیا میں گل کری رہ پیا ہاں وہ بس مصطفیٰ ہے وہ بس بھائی جان یہ جتنی دیر اتنے کھلوتے راسن جوان نہ تے جشن دا ماحول نہیں بننا ساری اتنی تواڈی محنت ہے جنہ یار آنا ہے آؤ مہربانی کرو انج نہ کرو دیکھو سارے لوگوں کی ادھر دھیان جانا ہے ادھر پھر ایک تار ہوں ٹوٹ جائے پھر پڑھن دا لطف نہیں رہندا اتنا بڑا سفر کر کے بندہ آوے 700 کلومیٹر دا سفر کر کے تواڈیاں زیارتاں دے واسطے حاضر کرنا میرا برا ہے بھائی فخر میں کدی اتنے بھی ممبر چھٹ جا تو انہوں نے مینوں آکھنا کچھ نہیں لیکن میں کچھ پڑھنا چاہنا تسی ویکھو نوکر والے پاس وہ بس مصطفیٰ ہے وہ بس Okay.
لك بري بدا سندازنا سنو هون دلو بيتان بوجي هون من پتل لگ گئے بجڑے میں اگلے لفظ اتنے پیارے لکھ کے گھنایا لفظ تھا زینی ہون لگا سر جوے دل میں درگنا گل کریا میں ہاں بس مصطفی ہے بس اے جنگ دی پٹی دا لفظ اے انجی گل اے اے لفظ جڑا گھلیا اے اے خصوصی تواڈی زبان دا لفظ اے نبی دے اے نور عین گھلیا اے جناب زہرا دے چین گھلیا اے ایران جیندا بہانہ بنن رزق مولا حسین گھلیا اے وہ بس مصطفی بس مصطفی ہے بس فخر بھائی کبھی منبر حسین کی قسم ڈاکٹر صاحب ڈاکٹر زید صاحب اے جڑے دو شعر اگلے آنے پے اے تواڈے نوکر نے بھائی جان فقط اے جڑے دو اشعار بچ گئے ہیں انہاں دے واسطے نعت شروع کیتی ہے اے میری زندگی تو کی ہوئی تھی دو اشعار منبر حسین تے کھلوتا ساری رات دی تو شان حضور دی سن لے اے
کھڑا ہے وہ بس مصطفیٰ ہے وہ بس مصطفیٰ ہے لو بھئی شور مت لاؤ تھوڑا مہمان بھی آ پتر بھی آ نوکر بھی آ جوانوں تھوڑا گھر بھی آ ہاتھ بن کے آپ ساری نا پریشر بھول گئے لیکن اے عقیدے والے جڑے سترہ ہون پڑ لگا اے تھوڑا ذریعہ نجات ہے میرا بھی ذریعہ نجات ہے بے شک نال لے لو کیا بات ہے تواڈی الحمدللہ ہن میں لکھ بیری پڑا تسی سونا بولو میں پہلے آ کے پچھا ٹما بابے دی گل سن لے بابا جی نوکرا لکھ بیری پڑا ہاں وہ بس مصطفیٰ ہے کیا بات ہے بھائی ہن پڑھن دا لطفہ سی ہن تواڈے مزاج آن کے نوکر دے نال رل گئے معراج تو رسول واپس آئے لالا میں لکھ ویری پڑھا تسی لکھ ویری آکھو میں لکھ ویری پڑھا شریعت جہاں میں چلا ممنون مشکور ہاں بھائی جان میرے جیسے طالب علم واسطے میں لکھ بھائی بڑی مہربانی تواڈی دعاواں میری تا کوئی اوقات ہی نہیں تسی میرے واسطے تواڈا بہ جانا بڑی وڈی گل ہے میں پہلے آکھے میں طالب علم دی صورت وچ کھلوتا بہت مہربانی اتنا سونا بولیو میں ایک نعت لکھی ہے شان لکھی ہے حضور پاک دی نالین دی شان لکھی ہے جڑا اے اج کل تے بیج بھی اے بھائی جان نے لایا ہے اے جڑا سینے تے حضور دی نالین سجانا ثواب سمجھدا ہے یا گھر تے یا جیندے میں انچا کھا جیندے دل دے وچ اے حضور پاک دی نالین
میں نلین مصطفیٰ دی شان لکھی ہے، لکھی کچھ اس انداز دے نال ہے، بھائی جان معراج تو محمد مصطفیٰ واپس آئے تے کچھ لوگ آئے تے انہاں نالین مصطفیٰ تے سوال کیتے، بھائی توں جے رسول دے نال گئی ہیں عرشاں تائیں پھر ٹرے آئی ہیں تے اتھے کی ہوئے ہے تے سانو اپنی عزت عظمت سنا جیڑی نالین مصطفیٰ نے لوگاں دے نال گل کیتی ہے۔ میں شان نالین مصطفیٰ پڑھنا چاہنا، جڑا بندہ حضور دی نالین دا صدقہ کھاندا ہے وہ بندہ بولے باقی بندے نو نوکر دی طرف چھٹی ہے۔ نالین مصطفیٰ پہ یاد یہ بے بے کیا دیے ہے عرشی کرتے میرا احترام محمد کی نالین ہوں نالین مصطفیٰ، جھوم جھوم کے لوگوں کے پاس ویکھ ویکھ کے پیا دیے آؤ میں تو اپنی شان سنا دے ویکھ ویکھ کے پیا دیے ادب سے اٹھا دے ہنسنے مجھ کو کرے صاف ملکہ ایک کونین مجھ کو ادب سے اٹھا دے سرکے نوانی لوگوں کو سرکے نوانی کیا کہنے تواڈے بولن دے۔ اے بابا جی میں پہلے دسیے ہن میں تشریح تو دی کرنی کوئی نہیں، شیر دے نال شیر پڑھنے نالین مصطفیٰ لوگاں دے پاس رہ کے جھوم جھوم کے بول بول کے پیا دیے لوگاں نے کیا کیا نالین مصطفیٰ سن اپنی شان سنانیاں ویکھ ویکھ کے پیا دیے آؤ میں تو اپنی شان سنا نالین مصطفیٰ دے سوال والا معراج تے رسول دے نال دے گئی ہیں سن کوئی اتھوں دا حال وی سنانیاں کوئی تاں ایہو جہا مقام وی سی جڑے ویلے تن محمد مصطفیٰ پیر چلایا سی نالین مصطفیٰ جھوم جھوم کے لوگ دروازے میں دیکھ کے گھر گھڑی پہ یاد دیے ویسے کیا دیے یہ معراج پایا ہے جب مصطفیٰ نے میرے قلب میں چھونے ہے عرش علا نے ہن بول ایک دفعہ ہاتھ بلند جڑا نالین دا صدقہ کھاندا ہے ہاتھ بلند کر کے بولو حیدر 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 بلند آواز نال کیا بات ہے توں عرشے تے گئی ہے سان کوئی اتھو دا حال سنا نالین مصطفیٰ لوگوں نے پاسے ویکھ ویکھ کے گل کیڑی آ دیے ویکھ ویکھ کے آ دیے یہ معراج پایا جب مصطفیٰ نے کیا کہنے میں سنتی رہی ہوں خدا کا کلام محمد کی نالین ہوں ویکھ ویکھ کے پیا دیے ساری فضیلتاں اللہ نے مینوں دتیاں ہر ایک فضیلت ایک پاسے اے جڑی اللہ نے مینوں عزت دتی ہے عظمت دتی ہے ایندی حد ہی کوئی نہیں لوگ آکھیا سن دس کیڑی عزت ہے نالین مصطفیٰ جھوم جھوم کے پیا دیے آؤ میں تہاڈے نساں تے ویکھ ویکھ کے پیا دیے قدم جس کے مہرے نبوت پہ آئے سارے جانتے ہو اس ہستی کا تعارف کروانا چاہنا سر چڑھے نالین ویکھ ویکھ کے پیا دیے بھائی ساریاں یہ جڑیاں میری عزت عظمت ہیں ایک پاسے ایک عظمت اللہ نے بڑی بکری جی دیتی ہے ویکھ ویکھ کے پیا دیے قدم جس کے مولے نبوت پہ آئے جس کی جوتی کو دھارا
بات ہے بھائی بڑا سونا بولیو نا سٹائل دی کیا بات ہے تواڈے بولن دے صدقے پڑھیے نعت ایک ورد کردا ایک ورد دے نال نعت پڑھدا جڑے انداز نو تواڈی دھرتی پسند کردی ہے اس ورد دے نال بھائی فخر جی محنت کر کے اس ورد دے نال ایک نعت پڑھدا اجازت ہے بھائی سارے نبیاں سارے نبیاں کیا کیا ہے ٹھیک ہے سارے نبیاں سارے نبیاں بار بار دبیاں سارے نبیاں گل گل کے نبیاں سارے نبیاں دا نبی تو امام سونیا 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 سارے نبیاں دا نبی تو امام سونیا
تھوڑی محنت کریے ایک ورد نال ڈاکٹر صاحب بھائی فخر جی ممبر حسین دی عزت دی قسم اے جڑا ورد کرن لگا میں جگر دا زور لان لگا اے جڑا ہن ورد تہاڈا نوکر کرن لگے ایدے تے جگر دا زور لگدا اے وکھے نوکر والے پاسے کون میرے نبی نیٹ تے پروف موجود ہے پچھلی رات میں پڑھیا دیکھ لے پورے صحیح وال نے کھڑے ہو کے یا نہیں علی صلاح دنیا میں دیکھنا جانا جوانو کیڑے رنگ نال مسعود کر دو کون میرا نبی کی عزت دے والے نے نشان دے والے نے گل کے یاد پیا اس انداز دے نال سنو جی تانوں پتہ ہے سر جگہ ذہن مدار کرے لکھ میری بڑا بھائی بھائی لکھ میری بڑا تسی جتنا آکھو اتنا بڑا سر جگہ ذہن مدار کرے گل کریا میاں کیا بات ہے ہن شعر مکمل کریے اجازت ہے شعر مکمل کریے جی بھائی جان لکھ ویری بڑا بس بھائی آخری نہیں ٹائم مختصر ہے بھائی ذرا میں ہوں تمہوں رنگ دکھاوی جامرے والا مدنی کا جشن پیارا لگدا ہے سانو
دی صدارت کرے سی تواڈے تو لے کے بھائی جان تو لے کے او آخری جڑا کیمرے دے پیچھے رکھ لے لالا ہن دے میں پھرنے میں بندے ویکھا جڑا بندہ حضور دا صدقہ دی کھانا تے زمین مل جاوے این اوڑی تے دا سچ ہے زندہ دا نے گکڑیا دا ملنگا دی سب صدارت کرے سی ملنگا دی سب صدارت کرے سی ملنگا دی سب صدارت کرے سی او خود دے بھری دی تجارت کرے سی ملنگا دی سب صدارت کرے سی او خود دے بھری دی تجارت مسلمانین اطاعت تشریف رکھو اب آپ کے سامنے ملک کے عظیم مدعی آل محمد قاری القصید ذاکر اہل بیت وقار جعفر صاحب آپ کو سوکی اور ان کے فوراً بعد ملک کے عظیم مدعی آل محمد قاری القصید ذاکر اہل بیت ناصر عباس ناصر عباس اور ان کے فوراً بعد خطیب پیار محمد علامہ سپتین حیدر صاحب زاکر اہل بیت اتلا بھائی زاکر اہل بیت